جا تھلوں اپنی آنٹی نوں۔ تو جی، چائے the time ہو گیا ختم۔ چائے نہ کھاندا اور اقرا وی چائے نہ کھاندی اے، سالن نال ای کھاندی۔ ہن رب اگے اوہی دعا اے کہ اللہ سوہنیا فصلاں پلن۔ جیہڑا سی اوہ ساری تار بھج گئی اے، پانی پیا اے کیونکہ بارش ہوئی۔ شکر اے خدا۔ ماشاءاللہ، صبح ہو چکی ہے۔ ہاں جی، صبح ہو گئی اے اور میں آٹا، صبح نہیں ہوئی، سحری the time ہویا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی، سحری the time ہو گیا اے اور میں گنھدی پئی آں آٹا، میں کہیا آٹا گن کے پہلے رکھ دئیے۔ کیونکہ ظاہر اے ایہنوں 10-15 منٹ چاہیدے روٹی تیار کرن واسطے۔ ہاں جی، فیر آٹا ٹھہر جاوے نا، فیر روٹی وی صحیح بندی۔ تازے تازے آٹے دی روٹی نہیں صحیح بندی۔ میں کہیا گن کے رکھ لیندے آں اور فیر تہانوں پتہ چائے دی طلب تے تہانوں ہو جانی اے نا، پہلے چائے رکھ لینی اے۔ اوہ ایہہ نا کہ رمضان شریف اے نا، تے روزہ رکھ لئیے، فیر سارا دن تے کھانا پینا نہیں، روزہ اے۔ ہاں جی۔ تے شام نوں چاہ ملنی اے یا صبح سحری ٹائم۔ اچھا، ویسے ایہہ فائدہ جے رمضان دا مہینہ اے، چلو چاہ دی بچت تے ہو رہی اے نا۔ پنچھی وی صبح صبح بول رہے بھئی صبح ہو گئی اے۔ صبح ہو گئی اے جی، اٹھ جاؤ اور روزہ رکھ لو۔ روزہ رکھ لو۔ تے السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تے ماشاءاللہ بھین بھراوو، میرے حق چ وی دعا کرو، اللہ پاک مینوں ہمت دیوے، توفیق دیوے روزے رکھن دی۔ آمین۔ کیونکہ میں ہیگا مریض بندہ، میڈیسن کھانا واں۔ ہاں جی، اللہ تعالیٰ سب نوں ہمت دیوے اور سانوں وی ہمت دیوے اور اللہ تعالیٰ سب دے روزے نمازاں قبول کرے اور ساڈے وی روزے نمازاں قبول کرے اس نیک مہینے دے صدقے۔ عزیز ہے نیں، جس طرح کہ کزن وغیرہ فیصل آباد، ہاں، پھپھو دیاں بیٹیاں۔ پھپھو دی بیٹیاں، بڑے عرصے توں یعنی کہ رابطے ٹٹے ہوئے سی۔ ہاں جی۔ تے اج ماشاءاللہ رابطے جڑ گئے نیں۔ نہ ساڈے کول رابطے نمبر ہے سی، نہ اوہناں کول ہے سی۔ جدوں چینل بنایا اوہناں نے، یعنی کہ یوٹیوب توں چیک کیتی، اوہ چ ساڈا نمبر دیکھیا، ساڈی ویڈیو دیکھی، رابطہ کیتا تے ماشاءاللہ سانوں وی بڑی خوشی ہوئی اے۔ ہاں جی۔ اور اوہناں نوں وی بہت زیادہ خوشی ہوئی اے۔ اور اوہناں نے ویڈیو دیکھی، فیر اوہناں نے سانوں اج کال کیتی اور کافی ماشاءاللہ گھنٹہ ڈیڑھ اوہناں نال گل بات ہوندی رہی اے۔ گپاں شپاں لاندے رہے اور پرانیاں کہندے تے یاداں ای تازہ ہو گئیاں اتھے۔ بہت ای خوش ہوئے باجی ہونی اور اسی آپ بہت خوش ہوئے، کیونکہ ساڈے کول نمبر نہیں سی ہے اوہناں دے، تے نہ اوہناں کول ساڈا کوئی نمبر ہیگا سی۔ تے جیویں فیر نمبر ملیا، اوہناں نے اوسے ٹائم سانوں کال کیتی اے۔ تے بڑی خوشی دی گل اے جی، بھین بھرا ملدے گلدے سوہنے لگدے نیں۔ شکر اے مالک دا۔ ہاں جی۔ جی آٹا گجھ گیا اے۔ چلو جی، ایہنوں دیو 10-15 منٹ the time. ہاں جی۔ اوہدے بعد فیر سحری دی کردے آں تیاری۔ تے اقرا دے کن چ آواز میرے خیال پے گئی اے، اوہنے وی اٹھ کے آ جانا باہر۔ ہاں، اوہ نال ای اٹھ جاندی اے فیر۔ تے مینوں روزہ رکھاؤ، فیر ایہہ پریشان کردی اے، ایہدے کول روزہ نبھایا نہیں جاندا۔ کہ کھاندی نہیں نا کوئی، بس اوہ تھوڑی ادھی روٹی کھاندی اے، فیر بعد چ نہیں روزہ نبھدا اوہدے کول۔ میں تاں کہیا اگلے سال رکھ کے رکھ لیا کرے گی، لیکن بچی اے، ضد کردی اے۔ چلو، رکھن دو، کوئی مسئلہ نہیں اے، آہستہ آہستہ عادت بن جاندی اے۔ ہاں جی۔ تے اللہ پاک ایہنوں ہمت وی دیوے۔ ہاں جی۔ اللہ پاک سب نوں ہمت توفیق دیوے روزے رکھن دی۔ آمین۔ تے اس نیک مہینے صدقے اللہ پاک سب تے اپنی رحمت رکھے۔ جی ماشاءاللہ ہن بنا رہی آں روٹی اور برتن میں دھو لئے سی چاہ والے۔ گیس آ رہیا سی ہلکا، فیر میں اکو سائیڈ گیس بالیا اک چلھا ای۔ میں کہیا روٹی بنا کے چاہ بناواں گی بعد وچ۔ اگر دوویں چلھے بال لئے تے فیر اک چلھے تے چاہ بنا لئی، اک چلھے روٹی پکائی۔ گیس گھٹ اے، اوہ روٹی نہیں پکنی۔ فیر میں کہیا روٹی بنا کے اس توں بعد بنانی اے چاہ۔ اور اقرا ماشاءاللہ اٹھ گئی اے۔ روزہ رکھنا اے؟ روزہ رکھنا، بس ہن تسی کھا لو کھانا، ٹھیک اے؟ اور جی، سالن میں گرم کر لیا اے شملہ مرچ دا۔ آ جی پیارے بھین بھائیو، جن جن نے روزہ رکھنا اے، سحری کرنی اے، آ کے ساڈے نال کر سکدے نیں۔ کھاؤ بھائی۔ منیب چاہ نہ کھاندا اور اقرا وی چاہ نہ کھاندی اے، سالن نال ای کھاندے آ اس ٹائم صبح وی۔ اور ہن اج ساڈی ہو گئی جی لائٹ خراب، اور فیر نیچے والی باجی گھر لایا سوئچ اک تار اور اک بلب چلائے آ، باقی اندر دی لائٹ ساڈی ساری خراب ہوئی پئی۔ اور اس ٹائم فیر ندیم اٹھے، اٹھ کے فیر سیٹنگ کیتی، جا کے نیچے تار تور لائی اے۔ چلو روزہ رکھنا اے، سحری کرنی اے، تے لائٹ تاں ضروری اے نا فیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی سحری کر لئی اے اور کھانا کھا لیا اے بچیاں نے وی۔ اور میں منگیا سی نمک سالن چ پان واسطے، مینوں چینی دا ڈبہ دے دتا۔ شکر اے میں پا نئیں لئی، ایہہ سالن مٹھا ہو جانا سی۔ پتہ لگ گیا، ویکھ لیا نا۔ چلو دے دو، چاہ گرم ہو گئی اے تے ذرا چاہ گرم کر لئیے۔ اتھوں چکدے آں جی برتن اور ٹائم ختم ہون والا اے روزے دا، فیر کردے نماز دی تیاری۔ تو جی سحری the time ہو گیا ختم۔ بوبو بولن دی آواز آ رہی اے، آ رہی ہوندی اے؟ ہاں جی۔ اور سردی لگن ڈئی، فیر ایتھے بہہ گئے بسترا لے کے، ہوا چلن ڈئی نا۔ ٹائم ہو گیا جی ختم سحری دا، اور بوبو بولدا پیا اور مولوی کہہ رہے نیں ٹائم ختم ہو گیا، کھانا پینا بند کر دو۔ اسیں تے کھانا پینا کر تا جی بند، اور بیٹھ گئے آں بسترے وچ، بسترا لے کے ایتھے ہی۔ ہوا چلن ڈئی سی اور سردی لگن ڈئی سی۔ منیر کہندا مینوں کمبل دے دو۔ ایتھے بیٹھ کے، کیونکہ کمرے چ ہنیرا سی، بتی نئیں ہے، بتی خراب ہوئی اے۔ صبح مستری نوں بلان گے، فیر چیک کرن گے میٹر توں تار کوئی خراب اے یا کی مسئلہ بنیا اے، فیر صبح دیکھاں گے۔ پینا بند کر دو۔ تو جی نماز ماشاءاللہ پڑھ لئی اے اور ایتھے ہی لیٹ گئے سی اوہ بچے۔ ایتھے بسترا کر لیا کیونکہ کمرے چ ہنیرا اور منیب اقرا کہندے، مما کمرے چ نئیں سونا۔ چلو میں کہیا فیر ایتھے بسترا کر کے ایتھے ہی لمے پے جاندے آں۔ ہور تھوڑی دیر تک لا کے صبح ہو جانی اے، فیر بچے جانا سکول۔ تو جی بارش ہی بہت تیز ہو رہی اے اور برف پینی شروع ہو گئی اے۔ اللہ سوہنیا، رحمت کر اپنی، بس کر۔ بہت بارش پے گئی اے، پہلے وی اینی بارش بہت اے۔ اللہ سوہنیا بس کر۔ اسیں تے ایہو دعا منگاں گے، اللہ سوہنیا اپنی رحمت دی پا تے بس کر۔ بارش بہت تیز ہو رہی اے اور میں آ گئی کمرے چ۔ میں کہیا بسترے چکاں، کپڑے چکاں پان والا پیٹی توں۔ پانی ایتھے ٹائم آ گیا نیچے چون دا تے چھت سارا پانی لگے تے بسترے خراب ہوئے پئے نیں، پان والے کپڑے اوہ وی خراب ہو جاندے نیں۔ جدوں بارش ہوندی اے، ایہو کم ہوندا اے، اوہ چکو چیزاں اتھوں۔ کپڑے چکو، ادھر کرو، میز ادھر کر تا اے۔ اللہ سوہنیا بس کر، بہت اے بارش۔ کچے مکان اے، بہت نقصان ہویا اے۔ جی صبح سحری ٹائم دی بارش ہوئی رہی اے، تقریباً 1 گھنٹہ ہو گیا اے تے بہت ہی بارش نا تیز ہو رہی اے۔ اج نا دروازے اتوں وی چھت چون ڈئی آ، اس دن نئیں سی چو رہی، تے پتہ نئیں سانوں نئیں پتہ لگا۔ بہت زیادہ چھت چو رہی اے۔ اللہ غاڑی ایہو دعا کہ اللہ سوہنیا بس کر۔ اسیں تے کچھ کر ہی نئیں سکدے، جو گھر دے حالات نیں، توں ہی رحم کرن والا۔ کوئی سمجھ نئیں آ رہی کتھے کتھے برتن رکھاں میں، کتھوں کتھوں چیزاں بچاواں میں، اوہ نئیں بچدیاں۔ اتھوں نئیں چوندی چھت، اج اتھوں وی چو گئی، دروازے توں وی چو گئی۔ بارش ہجے وی پے رہی اے تے بارش رکی نئیں اے، کچھ ہلکی ہوئی اے، اللہ دا شکر کیتا اے۔ تیز پے رہی سی نا، تے پتہ نئیں کوئی 1.5 گھنٹہ وی ہو گیا اس گل نوں۔ تے جیویں اسیں روزہ رکھیا، سحری کیتی اور بچیاں نوں میں اتھے بسترا کر دتا۔ کمرے دے اج اتھے لیٹ جاؤ۔ تھوڑی دیر بعد مطلب کہ موسم خراب ہو گیا اور بدل اور بارش شروع۔ فیر اتھے بسترے اندر کیتے آ، کدی کدی اندر کدی باہر، تے بارش بہت تیز سی۔ ہن رب اگے ایہی دعا اے کہ اللہ سوہنیا، فصلاں پکیاں نیں، کنکاں پکیاں نیں اور کٹائی دا دن نیں، ہن کٹائی ہونی سی اور بارشاں شروع ہو گئیاں نیں۔ اللہ سوہنیا، توں بہتر جاندا ایں، اپنی رحمت کر۔ بندے گناہگار آ، اوہناں نوں معاف کر دے۔ اسیں گناہگار آں، ساڈے گناہ بخش دے، سانوں معاف کر دے۔ ہن آٹے دی پریشانی ہور ہو جانی اے، کیونکہ فصلاں تباہ ہو گئیاں، بارشاں ہونیاں بہت زیادہ اے۔ تے اللہ ہن اگے دعا وا کہ اللہ معاف کر دے، برے وقت توں بچائیں اور سب تے اپنی رحمت کریں۔ جو ساڈے حق چ بہتر آ، اوہ کر دے۔ ایہو دعا کردے، اللہ سوہنیا بس کر، بہت پے گئیاں بارشاں، اپنی رحمت کر دے، تیری رحمت دی لوڑ۔ بالٹی بھری اے پانی دی، میں کہیا بالٹی وچ پانی ڈول کے دوبارہ رکھاں، فیر ایتھے بالٹی رکھ لاں اور پانی میں ڈولاں۔ اور تار ادھروں بند، نیچے والے کولوں لیا سی لیٹ رات۔ سارے ٹائم بعد جدوں میں تار لا کے وی بلب جگایا سی، اوہ ساری تار بھج گئی اے، پانی پیا اے کیونکہ بارش ہوئی اے۔ اور لیٹ ہن بند اے، مکھ ماردی پئی، میں کہیا میں سوئچ کر دیواں۔ ہیلو۔ جا تھلے اپنی آنٹی نوں۔